نحمده ونصلي على رسوله الكريم۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ اج اسیں سورہ الحج دی 42ویں آیت دا ترجمہ ماں بولی چ پیش کرنے آں۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، تے جے ایہہ بے ایمان تہانوں جھٹلاندے نیں، تاں اوہناں توں پہلاں نوح علیہ السلام دی قوم تے عاد تے ثمود نے وی آپدے رسولاں نوں جھٹلایا سی۔ تے ابراہیم علیہ السلام دی قوم تے لوط علیہ السلام دی قوم نے وی، تے مدین دے رہن والیاں نے وی جھٹلایا سی، تے موسیٰ علیہ السلام نوں وی جھٹلایا گیا۔ سو میں اوہناں ساریاں بے ایماناں نوں ڈھل دیندا رہیا، فیر میں اوہناں نوں پھڑ لیا۔ فیر دسو میرا عذاب کیہو جیہا سی۔ صدق اللہ مولانا العظیم۔